اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاذکرونی اذکرکم صدق اللہ العظیم۔ درود شریف پڑھ۔ کل دے سبق دے اندر میں عرض کیتا کہ جس چیز دی نسبت قرآن نال ہو گئی اس چیز نو بھی مرتبہ تے مقام مل گیا۔ اس واسطے جڑا قرآن پڑھن والا شاگرد ہے، قرآن پڑھاون والا استاد ہے، قرآن نال نسبت دی وجہ کولوں باقی تمام استاداں تے شاگرداں کولوں او سب تو بہتر استاد شاگرد ہیں۔ اور اے میری تے تواڈی گل نہیں بلکہ اللہ دے پیغمبر نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ بدقسمتی ہے انہاں لوگاں دی کہ جڑے قرآن نال اپنا تعلق نہیں رکھنا چاہتے۔ قرآن دی محفل ہوئے تا شوق نہیں رکھتے کہ ساڈا تعلق بھی قرآن نال جڑ ونجے، اساں بھی محفل دے اندر شریک ہو ونجائیں۔ میں عرض کرے سا حدیث مبارکہ کہ قرآن دی محفل دا بھی کتنا مقام ہے اور انعام کیا ملتا ہے قرآن دی محفل دے اندر بہون والیاں نے۔ اللہ دے پیارے پیغمبر امام الانبیاء رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ قرآن دی محفل دے اندر قرآن دے درس دے اندر شریک ہوندا ہے، قیامت دے دن انہاں نوں جڑے انعامات ملدن انہاں دے بارے تا کچھ نہ پوچھو، بے حد تے بے حساب اللہ کریم عطا کرنے۔ دنیا دے اندر بھی قرآن دی محفل دے اندر آون والے لوگاں تے اللہ کریم 4 نقد انعامات فرمائیں۔ نمبر 1، حفتہم الملائکہ، اللہ کریم دے فرشتے اس محفل نو گھیر لیندے۔ کپڑے دیا کناتا ویکھ دو جس طرح چاروں طرف لا دیو انسان وچ گھر ویندا ہے، وہ جتنے لوگ اندر موجود ہیں کناتا انہوں نے گھیرا ہویا ہے۔ اتھے کپڑے دیاں کناتا نہیں، اللہ دی رحمت دے فرشتیاں دے نورانی پراں دیاں کناتا، اور اے گھیرا زمین تو لے کے آسمان تک ہے۔ اس گھیرے نو توڑ کے کوئی جن کوئی شیطان اندر نہیں آ سکدا۔ جب تک اے محفل جاری ہے اللہ دی رحمت دے فرشتے گھیر کے کھلوتے۔ دوسرا انعام، غشیتہم الرحمہ، اللہ کریم اپنی رحمت نال انہاں لوگاں نو چھپا لیندے جڑے محفل دے اندر شریک ہیں، گویا کہ دریائے رحمت دے اندر ڈبے ہوئے لوگ ہیں، ہر طرف رحمت ہی رحمت ہے اللہ دی۔ نمبر 3، نزلت علیہم السکینہ، اللہ کریم انہاں دے دلاں تے اطمینان تے سکون نازل کر دیندے۔ ساڈے چو ہر بندہ یہ چاہتا ہے کہ ساڈے دل نو سکون ملے، ساڈے دل نو اطمینان مل ونجے، تا دل نو سکون تے اطمینان مل سی قرآن دی محفل نال، قرآن دے پڑھن نال، قرآن دے سکھن نال، قرآن دے سکھاون نال۔ اور چوتھا انعام کہ اللہ کریم ذکرہم اللہ فی من عندہ، کہ اللہ کریم انہاں دا ذکر اپنے کول اپنے فرشتیاں دی محفل دے اندر کرتے۔ کتنی خوش نصیبی دی گل ہے۔ میرا خیال ہے سب تو بڑی سعادت ہے کہ اللہ کریم ساڈا ذکر کرے اور فرشتہ دی محفل دے اندر کرے، ساڈا نہ کسی اخبار دے اندر آوے، کسی رسالے دے اندر آ ونجے، کسی وڈیرے دے منہ وچ آ ونجے تک کتنی خوشی ملتی ہے، خوشی دی کیفیت ہوندی ہے۔ مگر اس تو بڑی خوش نصیبی کیا ہو سکتی ہے کہ اللہ کریم ساڈا ذکر کرے اپنے فرشتیاں دی محفل دے اندر۔ حضرت ابی ابن کعب رضی اللہ تعالی عنہ
نبی علیہ السلام نے انہوں نے فرمایا کہ ابئی قرآن سنا. آکھن لگے اقرأ علیک و انزل علیک، قرآن تو آڈے تے نازل ہے، تسا مینوں آکھ دیو کہ میں تانوں قرآن سناواں. اللہ دے پیارے پیغمبر نے فرمایا میں نہیں آکھ رہا، اللہ نے حکم دیتا ہے. اے ہونی جبرائیل امین علیہ السلام اے وحی لے کے آئے اور آگ کے گئے کہ اللہ کریم فرمایا کہ ابئی نو آکھو قرآن پڑھے. حضرت ابی ابن کعب فرمایا کیا وحی دے اندر میرا ذکر ہویا؟ اللہ دے پیارے پیغمبر فرمایا ہاں وحی دے اندر تیرا ذکر ہویا. جبرائیل امین نے تیرا نام لیا، اور جبرائیل امین نے نام تاں لیا جے اللہ کریم نے تیرا نام لیا ہے. اللہ کریم حکم دیتا نا، اللہ کریم نام لیا تیرا، و جبرائیل امین تیرا نام لیا، تیرا نام لے کے اللہ کریم فرمایا کہ انہوں نے آکھو قرآن پڑھے. حضرت ابی ابن کعب فرمایا کہ اج دا دن میرے واسطے بڑا خوش قسمتی دا دن ہے، میں بڑا خوش نصیب ہاں کہ ذکرت عند ربی، میرے رب نے فرشتوں دے اندر میرا ذکر کیتا. تو اس تو بڑی کیا خوش نصیبی ہے کہ اللہ کریم ساڈا ذکر کرے اپنے فرشتوں دی محفل دے اندر. اللہ کریم فرمایا تسا مینوں یاد کرو میں تانوں یاد کرے سا، فذکرونی اذکرکم، تسا میرا ذکر کرو میں رب تہاڈا ذکر کرے سا. تسا زمین تے میرا ذکر کرے سو میں آسمانہ تے کرے سا. تسا فرش تے میرا ذکر کرے سو میں عرش تے کرے سا. تسا بندیاں دے اندر میرا ذکر کرے سو میں فرشتیاں دے اندر کرے سا. تسا گناہ گاراں دے اندر میرا ذکر کرے سو میں اللہ معصوم تے پاکاں دے اندر تہاڈا ذکر کرے سا. فذکرونی اذکرکم. وت اللہ کریم انہاں محفل والیاں نو اے جڑے قرآن دی محفل دے اندر قرآن دے درس دے اندر شریک ہیں، انہاں دا ذکر فرشتیاں دے اندر کردیاں فرماندے جڑے ویلے محفل ختم ہوندی اللہ کریم فرماندا ہے اشہدوا انی قد غفرت لہم، اے فرشتو تساں گواہ بن ونجو میں انہاں ساریاں نو معاف کر دیتا. اس تو بھی بڑی کوئی خوش نصیبی ہو سکتی کہ صرف قرآن دی محفل دے اندر آمن نال بندے دے گناہ معاف ہو ونجے. ایک اللہ کریم دا فرشتہ عرض کردہ یا اللہ ایک اس محفل دے اندر ایہو جہا بندہ بھی ہے کہ جڑا اپنی غرض واسطے آیا، قرآن دے درس نو سنن واسطے نہیں آیا، اپنی غرض واسطے آیا کہ میں فلاں بندے نو ملنا ہے، درس ختم ہوئے محفل ختم ہوئے میں اس بندے نال ملاقات کرنی، میرا کام ہے اس بندے نال. وہ اپنی غرض نال آ کے محفل دے اندر بہ گیا. اللہ کریم فرمایا کہ ہم القوم لا یشقا جلیسہم، اے محفل دے اندر آمن والے لوگ ایسے خوش نصیب لوگ ہیں کہ انہاں دی محفل دے اندر انہاں دے نال آ کے بہن والا بندہ بھی او بھی محروم نہیں رہندا. انہاں لوگاں دی وجہ کولوں او اپنی غرض نال آمن والے بندے دی گناہ معاف کر دیتے. تو کتنی خوش نصیبی دی گل ہے قرآن دی محفل دے اندر آ کے بہنا. ایک تو اے خوش نصیبی ہے کہ اللہ کریم ڈھیر انعامات بھی فرمائیں، دلی سکون بھی مل دے، وت اللہ کریم گناہ بھی معاف کر دیں دے. اور سب تو بڑی گل کہ ہدایت دا سرچشمہ قرآن ہے. قرآن کو اس رہنمائی لینی کہ کس طرح زندگی گزارنی ہے، وت زندگی گزارن دے اصول بھی مل سن، زندگی گزارن دا طریقہ بھی مل سی. جو طریقہ قرآن والا زندگی دے اندر اپنایا ساڑی زندگی دے اندر بھی سکون ہونا ہے، امن ہونا ہے، ساڑے گھریلو زندگی دے اندر بھی امن ہو وجنا ہے، ساڑے معاشرے دے اندر بھی امن ہو وجنا ہے. دعا ہے کہ اللہ کریم اساں ساریاں نو ایک قرآن دی محفل دے اندر شریک ہون دی توفیق عطا فرمائے، اور جو کچھ میں آکھیا سنیا اللہ کریم اساں ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے.